السلام علیکم، کی حال چال اے ویرو؟ امید کردا سارے بھرا ٹھیک ہون گے۔ میں ایس ٹائم کھڑوتا 60 4R۔ 60 4R، مقصد کی ساڈا آؤن دا؟ ساڈا ایتھے ایس بھرا دا جیہڑا مکئی دا جیہڑا کھیت آ، مکئی دا کھیت، کسان دی مشکلات، کسان دے حالات، کسان نوں کیہڑے کیہڑے مشکلات دا سامنا کرنا پیندا، کسان کیہڑیاں کیہڑیاں آفات دے مدنظر آؤندا، کیہڑے کیہڑے معاملات اوہنوں آؤندے۔ ایس ٹائم 4 اکتوبر رات 2 وجے ہنیر آیا، جیہدا ہنیر نے نقصان کیتا۔ اوہ ایس ٹائم اسیں کھیت دے وچ کھڑے، مکئی دے کھیت دے وچ۔ ایہہ مکی دا کھیت آ، ایہدے وچ تقریباً چھلی چیری آ، دانا پے رہیا سیگا۔ ایہہ مکی ایس ٹائم ٹٹ گئی ساری۔ ایہہ دیکھو، میرا کیمرہ مین دکھا سکے، ایہہ مکی جیہڑی آ، ایہہ لاگے لیا کے دکھائیں، ایہہ مکی جیہڑی نا وچوں موچھا پے گیا۔ ایہہ مکئی اک کھیت دے وچ نہیں، ایہہ ایہناں دا 3.5 کلے دا ایہہ پلاٹ ہیگا وا۔ ذرا پلاٹ دکھانا بھئی، 3.5 ایکڑ دا پلاٹ اے۔ ایہہ سارا تقریباً جیہڑا ایہہ لما پے گیا۔ ایہہ ایس ٹائم میرا خیال اے کہ ایس ٹائم ساہیوال دے علاقے چ اسیں کھڑوتے آں، ساہیوال، قادرآباد، قادرآباد 60 4R دا علاقہ۔ ایہدے وچ تقریباً میں پورے علاقے دے وچ گھمیا، گھم کے دیکھیا وا، ایتھے ایس علاقے دے وچ تقریباً 90%، 10% لوکاں دیاں مکئیاں بچیاں، 90% ایس ٹائم جیہڑی مکئی آ ٹٹ گئی آ، اوہ مکئی ختم ہو گئی آ۔ آپاں زمیندار دے نال وی گل کراں گے، ایہہ مکئی اگے چلے گی کہ نہیں جیہڑی۔ جی، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہاں جی، ہن بولو جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال اے جناب تہاڈا؟ کی نام اے جی؟ آفتاب احمد۔ آفتاب احمد جی۔ آفتاب بھائی، ایہہ کی تسیں مکی دے بارے چ کہو گے کہ وی مکی دی ہن ایہہ کی صورتحال آ؟ مکی جی مشکل اوکھی گل چلے دی، ٹٹی اے۔ ہاں جی۔ تے ایہہ نقصان اے، ہاں جی، زمیندار دا۔ ہاں جی۔ جو اللہ نوں منظور اے۔ بالکل، اوہ تے اللہ پاک دے نظام اے، تے اللہ پاک دا۔ میرا خیال اے کہ وی کسان اللہ پاک دے بڑے لاگے آ۔ اللہ پاک ایہہ حوصلہ زمیندار، اللہ پاک نے حوصلہ دتا زمینداراں نوں نقصان برداشت کرن دا۔ بالکل جی۔ تے ایہہ جدوں بور تے آ جاوے، اودوں مکی اٹھ نہیں سکدی، نالے ایہہ سینٹر چوں ٹٹ گئی اے۔ ہاں جی، ایہہ ٹٹ گئی۔ جے ڈگے ہو تے ہور دوجا کوئی جھاڑ گھٹ جاوے آ۔ ہاں جی۔ جتھے 50-60 من نکلنی، 70 من نکلنی، اوتھے 30-40 من نکلے آ۔ ہاں جی۔ تے ایہہ ٹٹ گئی اے۔ ٹٹ گئی آ۔ ایہہ ٹٹ گئی، ہن مشکل اوکھی گل اے۔ تے جے چھوٹی ہوندی تے گوڈے لا کے ایہنے اٹھ جانا سیگا۔ ہاں جی، بالکل جی۔ تے ایس ٹائم پنجا ماریا سی ایس مکی۔ ہاں جی، بلکہ مکی جیہڑی آ تہاڈی ایہہ دانے تے آ گئی سیگی۔ ہاں جی۔ ہور 15 دناں بعد ایہہ مکی جیہڑی دانا فل ہو جانا سی۔ دانا فل ہو جانا، بالکل۔ تے ایہہ تہاڈا مطلب کافی نقصان ہو گیا۔